امام علی مقام دی شہادت دے بعد ظالمہ نے کیڑا کیڑا ظلم ہے جڑا نہ کمایا. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دے خیمے نو اگاں لگا دیتیاں. رسول اللہ دیاں دیاں تے بہواں ایک خیمے چ جاندی انہوں اگ لگ دیئے، دوسرے خیمے جاندی انہوں اگ لگا دیئے، تیسرے خیمے چلیے جاندی نے. پردہ رسول اللہ دیاں دیاں ایک خیمے چکٹھیوں کے بیٹھ گئیاں. حضرت بی بی سکینہ میرے امام دی چھوٹی جی بیٹی بابا وال ویکھ کے نا جدو بابا دی لاش دے گھوڑے پہ دوڑ دینے تے سکینہ خیمے دے باہر کھلو کے روئی جا رہی. ایک یزیدی ظالم گزر گیا، حضرت سیدہ سکینہ دے کنہ تو والیاں اتار کے لے گیا، خون دا فوارہ کنہ چو نکلے. سیدہ سکینہ دوڑ کے جا کے تے اپنی پھپھو زینب دے قریب گئیاں. اس ویلے سیدہ زینب اپنے خیمے چ عصر دی نماز پہیاں پڑھ دیاں سن. اگلی بات سنو، ویر دی لاش دے گھوڑے پہ دوڑ دینے تے بہن عصر دی نماز پہ پڑھ دیئے. ساڑھے کل واقع کربلا دے دو چشمدید گواہ نے، ایک سیدہ زینب تے ایک زین العابدین. امام زین العابدین رضی اللہ تعالیٰ نے فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تو ٹوریا تے مکے پہنچیا. مکے تو ٹوریا کربلا آئے، کربلا وچ قربانیاں دے کے قیدی بن کے کوفے گئے. کوفے تو ٹورے ملک شام یزید دے قید خانیاں تک گئے. یزید دے قید خانیاں تو نکلے، مڑ کربلا آئے، لاشا دفن کر کے مڑ مدینے واپس آئے. فرماتے نے 6 مہینے دا سفر مدینے تو لے کے مڑ مدینے آن تک. آپ فرماتے نے اتنے سفر تے اتنی صعوبتاں تے مصیبتاں دے باوجود انہاں 6 مہینے چ میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹتا نہیں بیکھیا. ایتھے سبحان اللہ کہنا. آئی کربلا دا پیغام تے آئی کربلا دا نچوڑ تے آئی فکر حسین تے آئی پیغام حسین. او ویر نے نیزے دی نوک تلے بھی سجدہ کیتا تے بہن ویران دی اللہ شاہ تے بھی سجدے پہ کر دی. جنہ موقع تے عورتہ وین کر دی نا انہ موقع تے زینب سجدے پہ کر دی سی. جے لکھاں سلام نے نا حسین دے آخری سجدے نو تے لکھاں سلام نے زینب دے سجدے آنو میں. گھر چے کمیت ہوئے نیند نہیں آؤں دی، اتھے 72 لاشاں دا ڈھیر لگے ہیں. سارے اپنے سیدہ زینب سجدے کری جا رہی. مدینہ تو لے کے کربلا تک حسین حسین سی، پر کربلا تو لے کے مدینہ تک زینب حسین سی. میں او کربلا سناما لگا جڑی 10 محرم دے بعد والی ہے. او سیدہ زینب تے امام زین العابدین نے بیکھی ہے. نوجوانوں سیدہ سکینہ دے کنہ چو والیاں کھو کے تے کہ یزیدی دوڑ گیا، کنہ چو خون دا فوارہ نکلیا. دیاں والیوں سیدہ سکینہ دوڑ کے پھپھو دے خیمے چ گئی تے پھپھو عصر دی نماز پہ پڑھ دیئے. سیدہ زینب نے ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے. ادھر سلام پھیریا تے سکینہ رو رہی ہے. سکینہ رو کے سینے لا کے فرما دیا دیئے 2-4 دن اور صبر کر جا، ویکھی قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر پکا کے بڑھ دی رو. ویکھی نوجوانوں ادھر اس عورت نے پانی دا پیالہ پیش کی. ذرا توجہ کرو، عصر دی نماز دا ویلہ میں تو ہنو 10 محرم دی عصر سنا رہا. پانی دا پیالہ پیش کر کے کہنے لگی سیدو پانی پی لو. پانی والے بیکھیا تے ویر دی پیاس یاد آئی. سیدہ زینب پیالہ ہٹا کے کہنے لگیاں بی بی جدہ حسین ورگا سونا ویر دنیا تو پیاسا ہی ٹوٹ جائے. اس بہن کو پانی نہیں پیتا جاندہ. عورت کہنے لگی میں کوئی بیگانی تے نہیں، میں کربلا دے پہلے شہید حضرت ہور دی بیویاں خون دے کے شہادت دا رتبہ پا گیا. سیدو میرا پانی قبول کرو، میرا بھی کربلا چے حصہ پہ جاوے. نوجوانوں سیدہ زینب نے پیالہ دا پیالہ پکڑیا. سیدہ زینب پانی دا پیالہ لے کے امام زین العابدین دے خیمے چے آ گئیاں. زین العابدین دا سر چک کے اپنی گھودی چے رکھے آؤں. فرما دیا میں پترہ یکاں کھول یتیم ہو گئے ہیں. پانی دا پیالہ جڑ ویلے لبا دے ناؤں لگایا. امام زین العابدین نے پیالہ ہٹایا. فرما دینے پردیسیاں نہ پیار کرنا والے کون ہیں. فرما دیا میں تینوں بخار بڑا شدید ہے. اکھا کھول کے بیٹھ تیری پھپھو زینب آئی ہے. امام زین العابدین نے پانی دا پیالہ ہٹایا. کہنے لگے پھپھی اماں تُسا پانی پیتا یا نہیں پیتا. فرمان لگیاں میں تو چھوٹے پہلے تو پی لائی. امام زین العابدین کہنے لگے پھپھی اماں یہ پہلے چھوٹیاں پینا ہوا ہے، پھر میری بہن سکینہ نو پیلا جو میرے نال چھوٹی آئی. فرما دیا میں پیالہ لے کے سکینہ کھلے آ گئی. سکینہ دے
لبان پیالہ لگایا فرما دیا نہیں سکینہ پانی پی لائی سکینہ کہنے لگی پھپھی اماں میرے ویر زین العابدین پلا دے فرما دیا میں پانی لے کے گئی ساؤ وہ کہندہ پہلے چھوٹے پین گئے پھر وڈے پین گئے سکینہ پانی دا پیالہ پھر کے کربلا بل دوڑ پئی سیدہ فرما دیا نہیں سکینہ کتھے چلی مڑ کے کہنے لگی پھپھی اماں یہ پہلے چھوٹے ہی پینا ہوئے میں اپنے ویر اصغر نو پانی پلانے چلی سکینہ نو ٹھوکر لگ گئی پانی دا پیالہ کربلا دی ریت ڈل گیا کربلا دی تپ دی ریت نے پانی پی لیا میرے حسین دی سکینہ پیاسی رہ گئی میاں صاحب فرما دینے ابتاق دیا انہا زور نہیں لایا وہ بیٹھے آئے من رضائی دنیا پیاسے ترے گئے وہ تین دنیا دے سوائی دنیا تو پیاسے ٹر گئے دین دنیا دے سائیں نوجوانوں سیدہ سکینہ نے دوڑ کے جا کے سیدہ زینب نے اٹھایا گودی چلے آکے تے تھپکیاں دیوان لگ پیاں ادھر ہولے ہولے مغرب دے نماز دا کربلا جو وقت آیا بھائی میر حسن جی جڑے ویلے سیدہ زینب نے مغرب دے نماز پڑھی نا تے کربلا دے میدان چا ہولے ہولے ہونا اندھیرا چھانا شروع ہو گیا اچانک سیدہ زینب فرما دیا میں نے خیال آیا سکینہ کتھے گئی ہے آپ فرما دیا میں دائیں بائیں سارے خیمے چ ویکھیا سکینہ نظری نہ آئی دوسرے خیمے چ جانی سکینہ نظری نہ آوے آپ فرما دیا میں ڈھونڈ دی لگی جا رہی ہے سکینہ کدھرے نظری نہ آئی کنا چو آوازاں گونج دیاں جڑیاں امام حسین نے جاندی بار فرمایا سی خیمے والیوں میری سکینہ دا خیال رکھے آجے سیدہ زینب فرما دیا میں ڈھونڈ رہی تے رات گہری ہو گئی اولادہ والے بیٹھے ہو اللہ نہ کرے رات دا سما ہوئے تے بچہ گھر نظری نہ ہوئے تے ماں تے باپ تے قیامت بیت جاندی ہے کربلا بھی ہوئے باپ تے بھائیاں دا سایہ سر تو ٹر جاوے سکینہ نظری نہ آوے تے سیدہ زینب دا اس ویلے کی حال ہو جاوے گا سیدہ زینب نے ڈھونڈ دیا پھر دیا آبادہ مار دیا سکینہ کتھے گئی بیٹی سکینہ کتھے گئی نوجوانوں سیدہ زینب فرما دیا اچانک منو خیال آیا میں دوڑ کے کربلا دے میدان وچے آئی دھیاں والے کلیجہ پھٹ جاتا ہے سیدہ زینب نے بکھیا میرے امام دی بیٹی سکینہ امام حسین دے قدمہ بھی چلتی ہے سیدہ زینب چکے سینے نہ لا لے آؤ فرمان لگیاں نہیں سکینہ ندیے کی پکرنی کہن لگی پھپھی اماں بابا دے سینے دے سونائی انہوں بابا بغیر نیند نہیں آدھی فرما دیا نہیں سینے دے سون والی ہیں قدمہ کیوں لیٹی ہیں کہن لگی پھپھی اماں سینہ دے ملے آئی نہیں ظالمہ تیر مار کے میرے بابا دا سینہ چھلنی کر دیتا ہے سینے دے جگہ ہی نہیں ملی بابا دے قدمہ جی سو گئی آؤ سیدہ زینب لے کے خیمے والے ٹری آؤ سکینہ مڑ کے کہن لگی بابا خیمے جی پھر جاواں گی یہ وعدہ کرو روز سینے تے سلاؤں آیا کروں گے امام حسین دی لاش تڑپ گئی سیدہ زینب کھچ کے خیمے والے جاؤں رہی ہوں فرما دیا نے شالا کوئی پردیس نہ تھی کچھ جنا تھی بھارے تاڑی مارے اڑانا پاہوں اسی آپ آئے اٹھن ہارے سیدہ زینب سیدہ زینب سکینہ نو خیمے چلے کے آئیوں
تھپکی دے کے سلایا ہن میں تو 10 محرم دی تے 11 محرم دی درمیانی رات سناواں اور رات جڑی زینب تے سکینہ نے پہلی رات جڑی حسین دے بغیر گزارنی ہے اور رات جڑی محمد دی آل تے بڑی ڈاڈی رات سی سیدہ زینب نے سکینہ نو تھپکیاں دے کے سلا کے تے ماں دی گودی چ رکھیا ادھی راتوں رات ڈھلی تے آ فرما دیا منو خیال آیا جنگل بھی ابانے ساڑیاں لاشاں بکھریاں پئیاں نے کوئی جانور آ کے لاشاں نو نقصان تے بے ادبی نہ کرے آ فرما دیا میں تلوار پکڑی تے کربلا دے میدان چ آ گیا ایک لاش اوتھوں لے کے اوندیاں نے تے ایک لاش اوتھوں لے کے اوندیاں نے عورت دا لوگاں اے پہلو مشہور کیتا ہے کہ عورت بڑی بے صبری ہوتی ہے عورت دے بارے لوگ کہتے ہیں کہ عورت ہمت جو مرد نالو تھوڑی ہوندی ہے پرواز زینب علی دیئے دیئے میں تیری ہمت تو بھی صدقے جاواں تے تیرے حوصلے تے صبر تو بھی صدقے جاواں 71 لاشاں تے وچ ویر دی لاش 72 لاشاں جمع کر کے تے ڈھیر لگا لیا امام حسین دی تلوار پکڑ کے تے سیدہ زینب لاشاں دا پہرا پہیاں دے لیا ادھی راتوں رات ڈھلی تے سیدہ زینب فرما دیا میں ویکھیا او دور ایک شتر سوار آ رہا تے بڑی تیزی نال آ رہے آواز دے کے فرما دیا وے آن والے ذرا دھیان لاویں اگے محمد دے شیر ستے ہوئے نہیں فرما دیا کہ مدینہ دے شہزادے ستے ہوئے نہیں آن والے نے آ کے ویکھیا تو دے چہرے تے نقابے تے کہنے لگا او دور لاشاں کدیاں نے فرما دیا میں پردے سندے پتران دیا لاشاں انہیں پوچھا او دو لاشاں کتنی فرما دیا اے میرے ویر حسین دے پتر دیا لاشاں نے انہیں آکھیا او کون جڑا او نیزے دی نوک تے چڑھ کے قرآن پہ پڑھ دیا رو کے فرما دیا میں پردیسن دا ویر حسین ہے کدے مدینے والا حسین ہوتا سی ہن کربلا والا حسین بن گیا نوجوانوں والا ٹریا لگا جا رہے سیدہ زینب آواز دے کے فرما دیوں نے بیان بابیا کے ٹر چلے آئے اپنا بھی جان دیوار دس جاؤ انہیں مڑ کے دیکھے اپنے چہرے تو نقاب ہٹایا فرمایا تجھ غریب دا نانا بچڑی تیرا پیرا دیکھنے اس ویلے کتھے سے اصغر گیا درہایا نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ اور رات یا تے زینب نو پتہ کی میں گزری تے یا زین العابدین نو پتہ کی میں گزری میاں صاحب فرما دینے لمبی رات وچھوڑے والی ایک گزری ہی سے وریاں دی خبر لے آوے کون محمد اے سجنا دور گیا دی لمبی رات بھی چھوڑے والی تے گزری سہورے آندی اور رات کی میں گزری ہے زین العابدین جانے تے زینب جانے تو نہ دا خدا جانے نوجوانوں جدو 11 محرم الحرام دا دن طلوع ہویا نا بچہ نو ذرا چپ کراؤ جی خاموش کراؤ یزیدیاں نو بھوک لگی تے انہاں کی کیتا امام حسین دا نا ایک اونٹ ذبح کر کے تے او دا گوشت بنا کے کباب بنا کے سالن بنائے تے کھان واسطے بیٹھے جدو کھانا کھان واسطے بیٹھے تو سارا سالن خون بن گیا ایک یزیدی نے امام زین العابدین نو آ کے کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں تیرا اونٹ کوئی بیمار ہے اسی صبح دا لگ کے ہون سالن بنایا تے دوپہر وقت ہویا کھانا کھان دا وقت ہویا وہ خون بن گیا آپ نے فرمایا میرا تو کوئی اونٹ بیمار نہیں آپ نے فرمایا اس ظالموں میرا کیڑا اونٹ ذبح کیتا جی
کہہ لگے او جڑا اونٹاں دی قطار چ 5ویں نمبر تے کھڑا سی اس اونٹ نو ذبح کیتا ہے تڑپ کے فرمان لگے لانتی اس اونٹ نو کیوں ذبح کیتا جی اس اونٹ تے بہ کے میرا ویر اکبر مدینے آیا سی فرمایا ادھر تے بہ کے اکبر مدینے آیا سی فرمایا لو یزیدیو ساڑھے امتحان مک گئے تے توڑے شروع ہو گئے جی تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا ہن اللہ دی قدرتی دلیل بن گئی ہے کہ رب نے حسین دے لشکر دا کوئی جانور بھی ذبح نہیں ہون دینا ہن ذبح ہوندیاں واریاں تہاڈیاں آ گئیاں ساڈا امتحان مک گیا تے تہاڈا شروع ہو گیا جی نوجوانوں 3 دن تک یزیدی کربلا دے میدان وچ رہے انہاں 3 دن دے اندر انہاں لانتیاں نے اپنی لاشاں نو دفن کیتا پر امام حسین تے انہاں دے رفقا دیاں لاشاں اونجی کربلا دے میدان چ بکھریاں پئیاں رہیاں 3 دن دے بعد انہاں رسول اللہ دیاں دیاں نو تے امام زین العابدین نو قیدی بنا لیا ہاتھ کڑیاں تے پیراں چ بیڑیاں تے لوہے دا توق امام زین العابدین دے گلے چ پہنایا نا تے اونٹاں دیاں قطاراں لگا کے تے رسول اللہ دیاں دیاں نو اونٹاں دیاں پشتاں تے بٹھایا گیا کوئی گدی تے پلان بھی نہیں رکھیا تاکہ اونٹاں دیاں ہڈیاں انہاں نو چبھن تے تکلیف زیادہ ہووے او جڑا پچھلا اونٹ سی او تے سیدہ سکینہ دی واری آئی پہلے اونٹ دی مہار امام زین العابدین نو پکڑائی گئی ایک ہاتھ وچ مہار ہے ایک ہاتھ وچ امام زین العابدین دے اپنے باپ دے سر والا نیز ہے اس تصور تے کر دکھ دا تے غم دا امام زین العابدین بخار بھی ہے چھوٹی جی عمر ہے ایک خون باپ دے چہرے دے وچ پتر دے چہرے تے پیا ڈگ دے پچھے ویکھ دے نے تے رسول اللہ دی پردہ دار دھیاں قیدی نے اوپر ویکھ دے نے تے باپ دا سر نظر آندے پیراں ول ویکھ دے نے تے بیڑیاں نظر آندیاں ہاتھاں وچ ہاتھ کڑیاں نظر آندیاں نوجوانوں میں کیڑا رنگ دیواں بی بی زینب کیتن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی علی اے بی بی زینب او کیتن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا قبر رسول دی علی نوجوان سیدہ زینب نے فرمایا زین العابدین ان ظالمانو کہہ دے جاندی وار میرے ویر کی لاش کلوں گزرے آج میں جاندی واری اپنے ویر نو مل جاؤں نوجوانو جڑ ویلے بہن اپنے ویر دے کلوں گزر دیئے ڈالے لاشاں دے اتے آ کے لپٹ گئی اپنے ویر دا متھا چمدیاں جسم چمدیاں نوجوانو جڑ ویلے قافلہ کربلا تو ٹرے آؤ امام زین العابدین کدے باپ دے چہرے ول ویکھدے نے کدے مڑ کے رسول اللہ دیاں پردہ داراں ول ویکھدے نے نوجوانو جڑ ویلے قافلہ ٹردا جا رہا ہو امام زین العابدین روندے جا رہے ایک بابا بڑے راہ کے کہنے لگا او نوجوانا رونا کیوں ہے تم کو کلا قیدی نہیں بنے آؤ تیرے تو پہلے اللہ دے نبی بھی قیدی بن دے رہے حضرت یوسف علیہ السلام بھی قیدی بنے نہیں امام زین العابدین فرمان لگے قید یوسف دی تے قید عابد دی اچ وچ فرق ہزارہ یوسف قید اکلا ہویا میرے نال میں پردے دارا ایک بازار ہی چکا پلا گزریا تھے کہ بابا امام زین العابدین روندہ بے کے کہنے لگا پترا نہ رو نہ رو آپ نے فرمایا بابا منو کہنا روما نہ قرآن پڑھ کے بیک اللہ فرماندہ وَبِيَدَّتْ عَيْنَوْهُ مِنَ الْحُزْنِ
اللہ فرماتا یعقوب دا کہ یوسف بچھڑیا تے رو رو کے باپ دی اکھاں نبینا ہو گئیاں. فرمایا بابا او دا تے ایک یوسف بچھڑیا سی میرے تے سارے یوسف ہی بچھڑ گئے. فرمایا میرے تو سارے یوسف ہی بچھڑ گئے. میری ملت دے نوجوانوں قافلہ ٹرتا جا رہا. امام زین العابدین ایک بازار چ گزرے تے آپ نے دیکھا کسائی بکری پہ ذبح کرے. بکری ذبح ہوندی ویکھے تے بابا یاد آ گیا. فرمایا کسائیا وہ انہوں پانی پلائے. وہ کہنے لگا جی میں انہوں پانی بھی پلایا تے پٹھے بھی پائے نے. میں انہوں پتا جانور ذبح کریے تے پانی پلا کے ذبح کری دے. امام زین العابدین رو کے فرما دینا وہ کوفیو وہ تسی کتنے ظالم ہو. وہ جانورانوں پانی پلا کے ذبح کر دیو تے سانو پیاسا ہی ذبح کر چھڑے آجے. سانو پیاسا ہی ذبح کر چھڑے آجے. نوجوانوں قافلہ ٹرتا جا رہا. 11 تے 12 تے 13 تے 13 تے 14 محرم دی درمیانی رات آئی نا جدو قیدیان دا قافلہ جا رہا. اچانک شاہ جی عشاء تو بعد دا ویلا تے قافلہ ٹردا اچانک امام حسین دے سیر والا نیزہ زمین چ کھپ گیا. یزیدیاں بڑا زور لگایا پر نیزہ اکھڑدا نہیں. ایک ظالم نے امام زین العابدین نو آ کے کوڑا ماریا تے کہنے لگا تیرے باپ قرآن پڑھ سکدا تے اے نہیں دس سکدا ٹردا کیوں نہیں. امام زین العابدین جو ہاتھ جوڑ کے کہنے بابا بخار بڑا شدید ہے میں تو کوڑے نہیں کھا دے جاندے. بابا دسو ٹر دے کیوں نہیں. وہ کیوں نہیں ٹر دے. نوجوانوں جدو سارا دن سکینہ او پچھلے اونٹتے سی نا تے اپنے سجے ہو کے تے کدے کھبے ہو کے بابا دا چہرہ ویکھ دیا. او دور بابا دا چہرہ نظری آؤندا نیزے دے نوکتے. پر جدو اندھیرا ہو گیا نا تے اس سیدزادی نو بابا نظری نہیں آ رہے. سکینہ اٹھتے اٹھ کے کھڑی ہوگی کہ میرے بابا دا چہرہ نظری آوے. تیاں دے منہ چم کے آئیو تے پتران دے منہ چم کے آئیو نا. اللہ سالند نصیبہ چ کرے تو ہاڑے تے میرے پتر تے دیاں بڑے سونے تے بڑے لاڈلے ہونگے پر ایڈے لاڈلے تے نہیں جڑے حسین دے لاڈلے حسین. سکینہ اٹھتے کھڑی ہوگی کہ میرے بابا نظری آوے. نوجوانوں جنہیں بہار پکڑی سی نا اس ظالم نے سیدہ سکینہ دے منہ تے تھپڑ مارتا. سیدہ سکینہ اونٹ تو زمین تے ڈگ پئیاں. قافلہ ٹردا جا رہے تے سکینہ اونٹ تے پیچھے گلی چ ڈگی ہے. آوازاں دے کے کہہ رہی ہے اکبر ویرا مینوں نال لے جا. عباس چاچا مینوں نال لے جاؤ. کوئی نہ سندا تے آواز دے کے کہندیاں بابا کوئی نہیں سندا تے تسی رک جاؤ اپنی سکینہ نو نال لے جاؤ. امام حسین دے سر والا نیزہ اس ویلے زمین چ کھپ گیا. امام حسین دے لباں چ آواز آئی پترا کیویں ٹراں پیچھے میری سکینہ ڈگ پئی ہے. امام زین العابدین فرماؤں لگے پھوپھی اماں میرے پیراں چ بیڑیاں دوڑیا نہیں جانا. ذرا پیچھے جا کے دیکھا جے سکینہ کتھے رہ گئی. سیدہ زینب قافلے دے پیچھے آئیاں دیکھا سکینہ ریت لیٹی آئی. آوازاں دے کے کریے بابا تیری سکینہ ڈگ پئی ہے مینوں آ کے لے جاؤ. سیدہ زینب نے چکے سکینے نال لایا آ کے اپنے اونٹ تے گودی چ بٹھا لیا. نالے تھپکیاں دیندیاں نالے روندیاں نے تے فرماندیاں نے شالا مرنا اے ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا. نوجوانوں قافلہ ٹردا جا رہا. جب کوفہ دا بازار آیا نا یزید نے ظالم نے اعلان کرایا کہ کوٹھیاں تے چڑھ کے تے تماشا ویکھو. معاذ اللہ انہیں لوگوں نے یہ نہیں دسیا کہ رسول اللہ دیاں دیاں قیدی بن کے آ رہی ہیں. انہیں یہ مشہور کرا دیتا کہ یزید دی حکومت دے معاذ اللہ باغی آ رہے ہیں. یزید نے آکھے کوٹھیاں تے چڑھ جو سارا زمانہ تے سارا شہر تاکہ لوگوں نے عبرت ہو جائے کہ جڑا یزید دا مقابلہ کرے گا دا حال کیتا جائے گا. پر جدو قافلہ کوفے دی گلیاں چو گزریا نا نوجوانوں کسی نے نا اس طرح کر کے خشک کھجورا یعنی چھوہارے سٹے کہ قیدی نے تے پکھے نے تے قیدیاں نو کچھ کھاون نو دئی دے. ایک چھوہارا آکے نا تے سیدہ سکینہ دی گود چڑھ گیا. آپ نے اس طرح کر کے کھجور منہ چ ڈالی نا تے سیدہ زینب نے منہ چ انگلی ڈال کے کھجور باہر نکالی. فرما دیا سکینہ اسی سیدہ ساڑھے تے صدقہ حرام ہے تو یہ سارا جگ ساڑھے صدقے کھا کے پل دے.
یہ 2-4 دن اور بھوک برداشت کر ویکھے قیامت تک میرے نانی دی امت تیرے نام دے لنگر بڑھیا کرے گی میری ملت دے نوجوانوں اچانک ایک گھر وچوں نا ایک مائی وڈیری نکلی تے سکی روٹی دے 2 ٹکر پکڑے سیدہ زینب دے قریب آ کے کہہ لگی دھیے تو پردیسن بھی لگنی ہے تے قیدن تے بھوکی بھی لگنی ہے اے روٹی کھا لے او زینب ہے جڑی حضرت عبداللہ بن جعفر دی بیوی ہے امام حسین دی بیٹی بیوی ہے امام حسین دی بہن ہے عبداللہ بن جعفر دی بیوی او عبداللہ بن جعفر جڑا مدینہ دا سب تو بڑا تاجر ہے جڑی اتنی امیر خاتون تے سخیہ ہے کہ جدے بوے تے ہر ویلے مگتیاں دیاں کتاراں لگیا رہندیاں نے تے امام حسین ورگے سخی نے کدے آکھیا بہن زینب کہ تھوڑے پیسے بچے نے بھی جوڑ کے رکھ تے ہنس کے فرما دیا نے سونیا مینوں انج لگدا رب مینوں دیندا ہی ونڈن واسطے ہوئے مائی نے پردیساں چ جدوں سکی روٹی دے ٹکر دیتے نا تے سیدہ زینب ٹکر ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں مائی ہے جب ایک کے کہہ لگی نہیں دھیے تو کون ہے رو کے فرما دیا ماما جڑے پردیسی ہومن نا انہاں دی برادریاں نہیں پوچھی دیاں مائی کہہ لگی میں نہیں پوچھ دی بیٹی میں نے تیرے وچوں مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے اج اینے مہینے بعد پردیساں چ ماں دا نام سنیا تو سیدہ زینب رون لگ پئیاں فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے مائی کہنے لگی بیٹی جدو جوان سما مدینے بس دی رہی ہوں میں نبی دی بیٹی زہرا دے برتن دھوندی رہی ہوں سیدہ زینب فرما دیا نے اماں انہاں ویلیاں دی کو گل سناوا دے مائی کہنے لگی ایک دن میں برتن بھی دھوندی ساں سیدہ زہرا نے پوچھیا اماں کیڑے شہر دی رہن والی ہیں میں عرض کی تھی سیدہ میں کوفے دی رہن والی ہوں کوفے دا نام سن کے سیدہ زہرا بڑی دیر روندیاں رہی ہوں میں پوچھا سیدہ روندیاں کیوں سیدہ فرمان لگی ہیں راز دیاں گلاں نے پر مائی ایک دن بیلائیں آوے گا تیرے کوفے دیاں گلیاں چو ایک قیدیاں دا قافلہ گزرے گا او جدو گزران انہوں نے پانی پلا دیں انہوں نے بھوک لگی ہوئے گی کھانا کھلا دیں آج میں گھر بیٹھی ساؤ آباد آئی کو قیدیاں دا قافلہ گزرے آئی لوگ اٹھیاں تے چڑھ گئے مینوں سیدہ زہرا دی گل یاد آئی میں دیکھیا گھر جب روٹی تے کوئی نہیں سکی روٹی تے 2 ٹکر نظری آئے ایری لگے آ گئی آؤ سیدہ زینب رون لگے پئی آؤ فرما دیا اماں انہاں ویلیاں دی کوئی اور گل سنا مائی کہن لگی جدوں میں مدینے بس دی رہی آؤ سیدہ زہرا دی ایک چھوٹی بیٹی زینب سی مینوں لوریاں دیندی رہی آؤ سیدہ زینب روئی جا رہی آؤ مائی کہن لگی نہیں دھیے رونی کیوں ہے نبی دی بیٹیاں دیاں گلاں سنا رہی آؤ فرما دیا اماں جیڑی زینب دیاں گلاں کرنی ہے میں اوہی زینب مائی دیاں چیخاں نکل گئی آؤ کہن لگی اللہ جنہ دا کدے بازاراں چ لوگ نام نہیں سے لے آؤ اے ظالمنا محمدیاں دیاں نو بازاراں چ لے آئے نہیں اس مائی نے قدم پھڑ لے کہن لگی سیدہ جے کوفے والے نو بددعا دینی آؤ مینوں بددعا نہ دے آجے میں رہندی تے کوفے جاں پر میں کوفی نہیں میں تے تیری ماں دی نوکرانی آؤ سیدہ زینب نے آنکھیں اٹھا لے عرض کر دیا نے نیلی چھت والے آؤ اس مائی نے پردیساں چ سانوں اپنا پراؤنا بنایا ہے جدوں معاشر دا میدان آوے اینوں سادہ پراؤنا سمجھ کے معاف کر دیویں مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدموں چڑھے گئے بھئی اس مائی دی روح برباد کر گئی اے ملک جنہ تھی شرما کریں دے رب کرے بڑے آیاں قیدی بن کے شام چلی آؤں او علی دیاں جاوائیاں کوئی غیرت مند انسان اپنے گھر دی کسی خاتون دا نام بھی کسی غیر اگے نہیں لیندا
وہ یزیدی کتنے ظالم سانو محمد دیاں پردہ دار دیاں بزانا چلے قیدی بنا کے لے جائے پر انہاں دے بھی پردے تو صدقے تے واری جاواں وہ بھی پردہ ایسا کر گئیاں کہ ملک جناتی شرما کر دے ملک جناتی شرما کر دے تے رب کرے بڑے آئیاں قیدی بن کے شام نو چلیاں او زہرا دیاں جائیاں میری ملت دے نوجوانوں میں ایک ایک رنگ دے ماں تے بڑا وقت درکارے بس ایک قافلہ ٹریا کوفے دے بازار چ گزر کے تے ابن زیاد دے دربار چایا ابن زیاد نے آکھیا کہ نہیں انہوں نے یزید دے دربار چ ملک شام پہنچاؤ قافلہ مدینے تو ٹریا سے مکے مکے تو کربلا کربلا تو کوفے آیا کوفے تو مڑ انہوں نے ملک شام بھیجیا گیا جدو یزید دے دربار چ پہنچے نا رستے چ کی ہویا پھر کدے عرض کرانگا یزید دے دربار چ پہنچے تے یزید تخت تے بیٹھے امام علی مقام دا جدو سارے اقدس تھال چلا کہ یزید دے سامنے پیش کیتا گیا تو یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری اس ویلے حضور ایک صحابی بیٹھے سن تڑپ کے فرمان لگے ظالماں نہ مارے نہ ہونٹاں نو میں نبی نے چوم دیا ویکھے یزید کہنے لگا تو نبی دا صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دینا فرماندے نے صحابی دا ادب کرنا ہے تو او دا کرتا ہی نہیں جڑا محمد دے موڑیاں تے کھیڑتا رہے ہے امام زین العابدین ہاتھ کڑیاں تے بیڑیاں پہنا کے یزید دے دربار چ پیش کیتا گیا یزید نے پوچھا کون ہے آکھیا ہے حسین دا پتر تے علی دا پتر ہے کہنے لگا اے کیوں بچ کے آ گیا انہوں بھی قتل کرو اس ویلے سیدہ زینب سامنے آ کے کھلو گئی بعد نے لکھا ہے یزید دے دربار دا واقعہ تے بعد نے لکھا ابن زیاد دے دربار دا واقعہ مگر جدے بھی دربار دے ہے تو یزیدی سن یزید نے آکھے نبی قتل کرو ایک کیوں بچ گیا سیدہ زینب دے سامنے آ کے کھلو گئی تے فرما لگیاں یزیدہ لانتی ایک گل سن لئی تو کربلا چ ساڈے نال جو کرنا سی اسی خدا دی رضا سمجھ کے چپ رہے بولے نہیں ایک ہی زین العابدین بچہ ہے ادھے چو قیامت تک محمد دی نسل ٹرنی تے سید پیدا ہونے نے فرمان لگیاں اوتھے تے میں رب دی رضا سمجھ کے چپ رہیاں جے تو زین العابدین ہاتھ بھی لگایا نا میں نو نہیں پتہ قیامت کدوں آنی ہے پر آج انج دی بد دعا کرانگی قیامت آج ہی آ جاوے یزید ڈر گیا کہنے لگا میں اپنی زندگی جتنی بہادر خاتون نہیں بیکھی جڑی تی علی دی ہوئے تے للکار بھی علی والی ہوئے صبر حسن والا ہوئے تے ہمت حسین والی ہوئے اور پردہ سیدہ زہرا پاک ورگا ہوئے شکل اماں خدیجہ الکبریٰ ورگی ہوئے اور جدو گرجی تے انج لگے جو میں علی پہ بول دینے یزید ڈر گیا امام زین العابدین والبے کے کہنے لگا تسی ہار گئے تے سی جت گئے امام زین العابدین نے فرمکھی میں کہنے لگا تیرے باپ دا سر تھال جتے میں تخت بیٹھا آو ایک میرے نام دے ڈھول پہ باجے دے نقارے پہ باجے دے میری فتح دے تسی ہار گئے تے اسی جت گئے امام زین العابدین خاموش رہے ادھر اذان جمعہ دی آواز آئی جب مؤذن نے پڑھے نا اشہدو ان محمد رسول اللہ امام زین العابدین بیڑیاں چھڑکا کے فرمان لگے اذان دین والے آ تینو محمد دی قسم تھے چپ کر جا وہ چپ کیتا تے آپ یزید والوے کے فرمان نے اے اذان ہے تیرے نانے دا نائے کہ میرے نانے دا یزید کہنے لگا نانا تے تو آڈا یہ فرما پھر تو ہار گیا تے حسین جت گئی کہنے لگا اوکے میں آپ نے فرمایا ظالمہ تو چاندہ سا اذان بند ہو جائے میرا بابا چاندہ سی میرے نانے دی اذان ہوندی رہے فرمایا تیرے ڈھول صبح بجنے تے کل بند ہو جانے نکارے بند ہو جانے تخت مٹ جانا فرمایا میرے نانے دی اذان اج بھی ہو رہی ہے میرے نانے دی اذان کل بھی ہونی ہے میرے نانے دی اذان قیامت تک ہوئے گی تے جب تک مناراں دے وچوں اذان دی آواز آندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتے ہی رہے گا آج جڑی فجر دی اذان ہونی ہے نا یہ اذان صرف خدا دی نماز دا بلاوہ ہی نہیں یہ حسین دی فتح دا نکارہ بھی ہے او دا گائیے جدی امی نے دس کے بھیجا تو تے پلے آئی کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ میرا رابطہ ان دوٹ ساؤنڈ والے
پروردگار نے ارشاد فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ پروردگار نے ارشاد فرمایا شہید زندہ مردہ نہ آتے آج عرض کی دیا اللہ سے مردہ نہیں آخ دے عرض کی دیا اللہ پر دین چ خیال آ رہا سوال آ رہا شہید کی میں زندہ مردہ دے آپ دیکھے آئے نوجوانوں جڑے بیلے واقعہ کربلاؤں ختم ہو گیا امام حسین دا سر ایک دس اتار کے یزیدی نے دیا نوکہ دے لے جاؤ رہے دیکھا امام حسین دے لب پہ ہل دینے کان لا کے سنیا تے قرآن پڑھوں دی آواز آئی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنقَلَبٍ يَنقَلِبُونَ امام حسین دے لبا کے قرآن دی آیت دی آواز آئی فرمایا دنیا والے ہو میرا سچ نانا سچا نبی ہے قرآن سچ کتاب ہے اللہ فرمایا شہید زندہ ہے فرمایا نیزے چڑھ کے قرآن پڑھ کے دسنا چاہنا اب اخلاؤ میں شہید بھی دے زندہ بھی قرآن نے آگے شہید زندہ ہے حسین نے دسیا انج زندہ ہے نیزے چڑھ کے قرآن پڑھ کے دسیا انج شہید زندہ ہے جب زندگی ثابت ہے حسین ابن علی کی ہم موت نہ مانیں گے زمانے کے نبی کی اور میرا دل کردہ میں دا ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا کے دے ماں تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی تھوڑا جا حولہ بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کے درے کو شہید نہ ہو جائے اچھا بولو سبحان اللہ بھائی سٹیج والے ہو تھوڑا حوصلہ دلاؤ میں پتہ لگے میں اپنے چھ بیٹھا بولو سارے بولو سبحان اللہ گلا خراب ہو جائے آج صبح لوگ پوچھا تیرے گلے نو کی ہویا اخیراتی کربلا والے دا ذکر ہوندہ رہا تو میں سبحان اللہ کہندہ رہا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے جنہ عشق ان نمازاں پڑھیاں وہ کبھی نہیں مردے مردان دے درباراں مردان دے درباراں تے آویخ لطیف بلے نوجوانوں جنہ عشق نمازہ پڑھیاں اے عشق دی نماز کیڑی ہے اسی فجر پڑھن جائیے تے ظہر تو پہلے گھر آ جانے ہیں اسی ظہر پڑھن جائیے تے عصر تو پہلے گھر آ جانے ہیں عصر پڑھن جائیے تے مغرب تو پہلے گھر آ جانے ہیں تے مغرب پڑھن جائیے تے عشاء تو پہلے گھر آ جانے ہیں پر او دی قدرت نو مطلوب سی کوئی انجدہ بھی نمازی ہوئے جڑا آوے پر جاوے نا حسین نے کربلا دی تپ دی ریتے جدو سجدہ کیتا نا قرآن مجید اللہ نے فرمایا تو سجدہ کر میں تینوں اپنا قرب دے مانگا حسین سجدے چگے تے رب دا اتنا قرب ملیا آکھیا تو قرب نہ مقامی میں سجدہ ہی نہیں مقام میرے نبی نے فرمایا قیامت نو ہر انسان اس حالت چھوٹے گا جس حالت جو فوت ہوئے گا جول والیوں کیسا منظر ہوئے گا محشر دے میدانے چھے سارے قبران چو اٹھن گئے حسین سجدے چھوٹے گا سارے قبران چو اٹھن گئے میرا حسین سجدے چو اٹھے گا آج بھی نماز چھے جنہ عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مردے آسی عشق دی نماز ایک گرامی قدر حضرات فرشتیاں نے آکھا سی یا اللہ بندہ نہ بناویں وَنَحْنُ نُصَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ فرشتیاں آکھا سی بڑیاں تینے تسبیحاں پڑھن والے اسے بڑیاں تینے سجدے کرن والے اسی بڑیاں تیرا ذکر کرن والے فرشتیاں نو اپنے سجدے تے مان سی پر جدو کربلا دے میدان حسین نے پتر کو ہا کے سجدہ کیتا نا فرشتیاں نو اودو سمجھ آئی کہ جنت دے باغا چ بہ کے سجدے کرنا ہو رہے تے پتر کو ہا کے تے رے دے ٹبیاں تے بہ کے سجدے کرنا ہو رہے
حسین دے سجدے نے فرشتیاں دا مان توڑ کے رکھ دیتا تے دسیا انی عالم ما لا تعلمون دا مطلب کیے جنہ عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مردے مرداں دے درباراں اوتے آ ویکھ لدیوے بل دے نوجوانوں شہید دا بڑا مرتبہ تے مقام ہے شہید دے خون دا قطرہ زمین تے ڈگن تو پہلے اللہ انہوں جنت وچ دا مرتبہ تے مقام دکھا دیندا ہے جدو اللہ کریم جنتیاں نو اپنا خاص دیدار کرائے گا نا توجہ ہے سارے دی اچھا جنت کیسی ہوئے گی جیتے سارے نبیاں دا بھی دیدار ہوئے گا نبی کریم دا بھی دیدار ہوئے گا تے اللہ دا بھی دیدار ہوئے گا اللہ دا دیدار ہوئے گا جنت جاواں دی پھر کوشش کرنی چاہیے نا جتھے سارے پاک لوگ من گے نوجوانوں جنت پاک جگہ اتھے پاکاں نہیں جانا ہے اس واسطے جڑے پاک نہیں نا گناہ کر کے پلید ہو جاندے نے انہوں نے بھی تھوڑا چکر دوزخ دا لگوا کے نا تے پاک کر کے جنت چلے آندہ جائے گا کیونکہ اتھے پاکاں نہیں جانا ہے پاک کر کے لے آندے جاون گے جنت جاواں دی کوشش کرو تاکہ اسی پاک ہو جائیے تے جنت دے قابل ہو جائیے اللہ جنتیاں نو دیدار کرا کے آکھے گا جنتیو کیسی میری جنت نمازی کہن گے کیا بات ہے تیری جنت دی حاجی کہن گے کیا بات ہے تیری جنت دی سخی کہن گے یا اللہ کیا بات ہے تیری جنت دی متقین کہن گے یا اللہ کیا بات ہے تیری جنت دی اللہ فرماتا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ اللہ فرماتا جنت جو ہر چیز موجود ہے جو تسی چاہو اے ہون تسی آپ بھی سوچ لو تسی تے میں کی چاہ سکنے اللہ فرماتا جو تسی چاہو میری جنت وہی موجود ہے اللہ جنتیاں نو پوچھے گا کیسی میری جنت جنتی کہن گے کیا بات ہے مولا تیری جنت دی پر شہیدان اللہ فرمایا کوئی شہیدو تسی نہیں بولے میری جنت کیسی ہے تے شہید کہن گے ٹھیک یہ پر او مزہ نہیں اللہ فرمائے گا او کیڑا مزہ جڑا میری جنت جو بھی نہیں او کیڑا مزہ ہے شہید کہن گے بڑا مزہ ہے پر وہ مزہ تے نہیں نا ٹھیک ہے جنت پر وہ مزہ نہیں اللہ فرمائے گا شہیدو کی چاندے ہو کی چاندے ہو شہید عرض کروں گی یا اللہ جے کچھ دینا یہ ایک زندگی پھر عطا کر دیں یا اللہ ایک باری پھر دنیا چے بھیج دیں اوہی میدان کارزار ہوئے دشمن دی تلوار ہوئے گردن تیوار ہوئے تیرا دیدار پھر ایک باری موقع دے پھر دنیا چے جاواں پھر تیرے نام تو قربان ہو کے آواں پھر تیرا او جڑا دیدار او جڑا تلوار دے سائے تھلے ملیا نا یا اللہ او جنت چ بھی لطف نہیں ہے میں سچی دسے ہو یہ عام شہید دا عام مرتبہ ہے تے جڑا سید الشہداء ہوئے سنی ماں دا پتر بولے سبحان اللہ او بولے جی دا پیر علی ہے اور اچھا بولو سبحان اللہ عام شہید عام مرتبات اسی تے سید الشہداء دا ذکر کر رہے ہیں مولانا روم رحمت اللہ علیہ فرماندے نے تلوارہ ہوں دیاں دو ایک ہوں دی لوہے دی تلوار تے ایک ہوں دی عشق دی تلوار فرق ہے وے جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دیں دیئے پر جتھے عشق دی تلوار چل جاوے دو نو ایک کر دیں دیئے کربلا بچ عشق دی تلوار بھی چلی تے کربلا بچ لوہے دی تلوار بھی چلی جڑے لوہے دی تلوار نال شہید ہو گئے وہ بھی زندہ نے تے جڑے او دے عشق دی تلوار نال شہید ہو گئے وہ داتا صاحب بھی زندہ نے تے بابا فرید بھی زندہ نے جیڑا او دی راہ چ شہید ہو جائے وہ لوہے دی تلوار دا تے ذکر ہی نہیں کیتا انہیں آکھا جیڑا بھی میری راہ چ ٹر جائے وہی شہید ہے وہی زندہ ہے لوہے دی تلوار والے بھی زندہ نے تے عشق دی تلوار دے قتیل بھی زندہ نے گرامی قدر حضرات آئیے میں تو ہم جلدی نہ 10 محرم اللہ چلا محرم الحرام دے 10 تاریخ بارو باری سارے ٹر گئے جدو میرے امام دی باری آئی نا ایک نیدہ آکے جدو امام علی مقام دے دل انور تے لگیا تے دل دے وچ گزر کے پار گزر گیا ایک تیر آکے تے اپنی پیشانی آپ دیتے لگیا امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جدو زمین وال تشریف لیا وہ لگے نا تے آپ نے رو کے خیمے وال بکھیا اس ویلے شمر آپ دے قریب آیا تے کہنے لگا حسین تو تے صبح دا پترہ دی اللہ شانتے بھی نہیں رویا اپنی بار کیوں رویا
فرمایا ظالمہ میں کوئی اپنے دنیا تو جاواں تو نہیں رو رہا. کہنے لگا کیوں روئے ہیں؟ آپ نے فرمایا کہ اکبر نے ڈگ دیا مینوں آواز ماری میں انہوں چک سنبھالیا. عباس نے ڈگ دیا مینوں آواز ماری تے میں انہوں اٹھایا. قاسم نے ڈگ دیا مینوں آواز ماری تے میں انہوں اٹھایا. انہوں محمد نے ڈگ دیا مینوں آواز ماری میں انہوں نے بھی اٹھایا. حبیب ابن مظاہر نے ڈگ دیا مینوں آواز ماری. ہور نے ڈگ دیا مینوں آواز ماری. وہاں بن عبداللہ قلبی نے ڈگ دیا مینوں آواز ماری. میں سارے نو چکی ہے. ہن میری باری آئی ہے تے خیمے والے ویکھ رہے ہیں تے پیچھے نظری کوئی نہیں آندا. میں آواز کنوں دیواں؟ کنوں آواز دیواں؟ مینوں کون اٹھاوے گا؟ کون میری لاش اٹھاوے گا؟ نوجوانوں سویل ایک سفید رنگ دی جولی ظاہر ہوئی. ڈالے ہاتھ پہ کہہ بھی تو آواز آئی آجا بے پردیسی پترا بے میں چکلاواں بچ جولی سالا جان تو زخنوں سارے جتنا لاش مٹی بچ رو سارا بدن حسین سخیدہ تیرہ نال پرودا پھر بھی سید ریت تقیدے نیت نماز کھلوتا. سارا جسم حسین سخیدہ تیرہ نال پروتا پھر بھی سید ریت تتی تے نیت نماز کھلوتا. اڈا جول والے ہوتے جہل گاؤں والے ہوتے قرب و جبار تو آنے والے ہو. امام علی مقام رضی اللہ تعالیٰ نے جدو زمین تے تشریف لے آئے تے شمر آپ دے سینے تے بیٹھ گیا. شاہ جی انہیں جدو ایسرا کر کے تلوار اٹھائی نا تے امام علی مقام فرمام لگے ایک باری ذرا اپنے سینے تو تھوڑا کپڑا تے ہٹا. انہیں کپڑا ہٹایا تو امام حسین مسکرا پہ. شمر بول کے کہہ لگا تیرے سارے پتر ٹر گئے, ویر ٹر گئے, بھانجے ٹر گئے, بھتیجے ٹر گئے, آپ ہی تو ٹر چلے ہیں. تے ایک ایڑا مسکران دا ویلا میں تیری گردن اتارن لگا. آپ نے فرمایا میرا نانا واقعی سچا نبی ہے. کہنے لگا نبی تے ہے پر مسکرایا کیوں ہے؟ فرمایا نانا جان نے فرمایا سی کہ میں بیخ رہا کہ ایک دو رنگ دا کتا چت کبرے رنگ دا کتا میری آل دے خون جموں پہ مار دے. فرمایا ایک گل میں نو آج سمجھ آئی کہ اصل میں تیرے سینے تو کپڑا ہٹا کے تیرے جسم دا رنگ بکھے آئی. شمر دے جسم دے اتے پھل بیری دی بیماری سی. کہ یا دوستان دے جسم تے سفید داغ ہوندے نے پھل بیری پرس. شمر دے جسم تے پرس تے اور پھل بیری دے داغ سن. دو رنگ دا جسم سی. آپ نے ارشاد فرمایا میرا نانا سچا نبی ہے, تو یہ دو رنگ دا کتا ہے جڑا نبی دی آل دے خون چموں پہ مار دے. شمر نے ظالم نے تلوار اٹھائی تے مولا حسین دا سر اقدس جدو تن تو جدا کیتا. گرامی قدر حضرات اے جڑی آسمان دے تے شام نو تو ہنو مغرب السرخی نظر آن دی ہے نا. مغرب تو پہلے اثر تو بعد کتابہ چ لکھیا کہ امام علی مقام دی شہادت تو پہلے اس سرخی آسمان چڑھی سی. امام علی مقام دی شہادت دے بعد اس سرخی آسمان تے آئیے. آج بھی حسین نو آسمان ڈوبدا بھی روندہ ہے تے نکلدا بھی روندہ ہے. سورج طلوع تے غروب ویلے حسین نو آج بھی روندہ ہے.